آمنہ، میں تیرے بیٹے دی شان توں قربان ہو جاواں۔ فرماندیاں، بند کر دیو، جنت دے بوہے کھول دیو، بلکہ جنت نوں سجا دیو، جنت نوں سجا دیو۔ جبریل جنت سجوا رہے نیں۔ فرشتے کہندے نیں، جبریل، جنت کیوں سجائی جا رہی اے؟ سارا جہان سجیا ہویا اے، اج تاریاں دا نور پہلے نالوں زیادہ کیوں اے؟ جی، ایہہ مواہب لدنیہ چ لکھیا اے کہ اس رات تاریاں دا نور نہ پہلاں اتنا ہویا، نہ بعد وچ ہویا، بڑی روشن رات سی۔ تاریاں دا نور ودھیا ہویا اے، بلکہ عبدالرحمن بن عوف، عشرہ مبشرین صحابہ چ، انہاں دی والدہ فرماندیاں، اس رات آسمان دے تاریاں نے سیدہ آمنہ دے گھر نوں گھیرا پایا ہویا۔ یعنی آسمان دے تارے اتوں تھلے آ کے سیدہ آمنہ دے گھر نوں نا گھیرا پایا ہویا سی۔ اللہ اکبر! کائنات سجی ہوئی اے، انتظار کردی پئی اے، فجر ویلا ہو گیا اے۔ ہک دوجے نوں جانور مشرق دے مبارک دیندے نیں مغرب والیاں نوں، مغرب والے مشرق والیاں نوں۔ او مبارک ہووے، کس دی مبارک ہووے؟ او کہندے نیں، اج رب دا حبیب آ گیا اے۔ اسی پنجابی چ آہنے ہونے آں، چن چڑھیا آمنہ دے لالا، چن چڑھیا۔ ایہہ محرم دا مہینہ گزردا اے، اسی امام پاک دی یاد وچ ہونے آں۔ صفر دا مہینہ گزردا اے، اسی امام پاک۔ تے اج انہاں کوئی یکدم روندیاں دے ہسن دا ویلا آ گیا، رب دا یار۔ قد جاءكم مطلب کی اے؟ چن چڑھیا آمنہ دے، مک گئیاں دنیا توں راتاں۔ قد جاءكم برهان من ربكم وأنزلنا نورا۔ مطلب کی اے؟ چن چڑھیا آمنہ دے، مک گئیاں دنیا توں راتاں۔ إذا سجى ما ودعك ربك وما قلى، والفجر وليال عشر، ما زاغ البصر وما طغى۔ عن الهوى، نوری مکھڑا نال زلفاں، نوری مکھڑا کالیاں، صدقے واری جان ویکھن لیاں، صدقے واری۔ ویکھ کے تے فیر اوہ پچھدیاں نیں، نی منڈا کیندے تے گیا جے؟ فیر جے سوہنا ہووے تے ماواں آہندیاں نیں مامے تے گیا اے۔ کسے نال ضرور، فلانے تے گیا اے، فلانے تے گیا اے۔ اج تک کسے مائی دے لال نے نہیں کہیا کہ میرے حضور کدے تے گئے۔ خالق کائنات نے نہ پہلاں انج دا کوئی گھلیا، نہ پچھوں کوئی انج دا گھلنا اے۔ ایہہ کوئی کیویں آکھے کہ حضور فلاں۔ سوچتی تو ہوگی دنیا مصطفیٰ کو دیکھ کر، وہ مصور کیسا ہو۔ اللہ اکبر کبیرا۔ سوچتی دیکھ کر وہ مصور کیسا ہوگا جس کی یہ تصویر ہے، بلکہ انج آکھاں گا ایک دن دا ہالا رہندا اے۔ اسی آہنے آں نا، فلانے بندے تے جادو ہو گیا۔ جیہڑا بندہ با وضو رہوے، اوہدے تے کدی جادو نہیں ہوندا۔ جیہڑا بندہ پلید ہووے، اوہدے تے جادو کرن دی لوڑ ہی کوئی نہیں، اوہ آپ ہی بڑا منحوس اے جی۔ نہ کپڑے پاک، نہ جسم پاک، اس نے طہارت ہی نہیں رکھی۔ اوہدے تے جادو کرن دی ضرورت کوئی نہیں، اوہ آپ نرا جادو ہے۔ تے جیہڑا بندہ صاف ستھرا رہندا ہے نماز واسطے، اوہ کپڑے پاک رکھدا ہے، وجود پاک رکھدا ہے، پیشاب دے چھٹیاں دی احتیاط کردا ہے، اوہدے اتے دنیا مرضی جتنے جادو پئی کرے۔ میرے نبی نے فرمایا، الوضوء علی الوضوء نور علی نور۔ وضو کرن دے اتے وضو کرن والے بندے دے اتے انج ہوندا ہے جویں